بولا جی سبحان اللہ. اگر غیر محرم ہوئے شیر ربانی ورگا لکھاں محرم او دے جتیاں تو وار لئیے عزت دے بارے شیر ربانی ورگے نا محرم تے اعتماد تے ہو سکتا ہے لیکن آج تے سکولی جیسے محرم تو اعتماد نہیں ہو سکتا. تینوں تھوڑی شیر ربانی دی گل سنا دے مندرہ موج نال بول سبحان اللہ. آپ سرکار دے شرک پور شریف دے علاقے دے اندر شہر دے اندر سکھ وسدے سن. آپ دے مریداں وچوں ایک مرید سکھڑی دے عاشق ہو گیا. انتظار سی کدوں سکھ کسے پاسے جاوے میں موقع پاواں. ٹو وچ رہیا سکھ ایک دن چلا گیا رات پئی مرید چھال ماری کند تو سکھ دے گھر دے اندر دیکھ دے اگوں چار پائی دے اتے سکھ بیٹھا جی جی انہیں آکھیا ہائے میں دے مر گیا یہ تے پھر کوڑ سی سکھ دے تھے یہ میں سمجھا چلا گیا نکل گیا چھتی نہ دوسرا دہاڑ ہویا سویرے ہر پاسے آکھن سکھ ادھر گیا چلا گیا ادھر وانڈے گیا. انہیں آکھیا چنگا پھر اج رات سہی پھر چھال ماری ویکھیا اگوں سکھ بیٹھا چرپائی تے پھر پیچھے بھجیا. تیسری دہاڑ ہوئی جمعے دا دہاڑ سی میاں صاحب دا مرید سی جمعہ پڑھن گیا ہے. آپ فرماندے نے بیلیو شرم کرو میرے کول نت سکھ نہیں بنیا جاندا. واہ ساجی واہ کیا بات سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. سبحان اللہ زندہ باد سبحان اللہ. واہ ساجی زندہ باد سبحان اللہ زندہ باد سبحان اللہ. اللہ دس ہوئے جیڑا سکھ دی عزت نہیں گویچن دیندا وہ مسلمان دی گویچن دے ہیں. معلوم ہویا اے ہو جائے پاکاں دے اوتے محرم جڑے نے اوئے او بارے جان اے نام محرم عزت دا محافظ ہے سکولی محرم عزت دا قاتل ہے. ہاتھ نال نچائی جاندا ہے تے ٹھمکائی جاندا ہے. لعنت تیرے جمن تے خسرے.